تسی جان دیو نا ماں باپ دا پیار ہوندا ہی انج دے اولاد دے نال آپ بھکھے سو جاندے نے تے منہ دے نوالے بچیاں دے منہ وچ پا دیندے نے اے اسیاں جو ماں باپ نو تکے مارن لگ پینے ہاں اے اسیاں جو انہاں نو گالیاں دین لگ پینے ہاں ابا تو میرے واسطے کیتا ہی کیے تو میرے واسطے بنایا ہی کیے امی تسی میرے واسطے چھٹیا ہی کیے تان نہ ماریا کر والدین نو والدین لوگاں دیاں تلواراں نال وی نہیں مردے اولاد دے تانیاں نال وی مر جاندے چٹھی داڑی والے بابے نو تانے نہ ماریا کر تو میرے واسطے کی کیتا ہے چل یار گڈی نہیں لے سکیا کوٹھی نہیں لے سکیا اس باپ نے تھوڑیاں محنتاں کیتیاں تیرے واسطے آپ مزدوریاں کردا سی تینوں سکول پڑھاندا سی لوگ کہندے سن چل اینوں وی نال ہی لا اینوں وی نال ہی لے جا ایدے کول وی دیہاڑیاں کرواندا نہیں تاں ہی تے میں تکے پیا کھانا واں بھی اینوں نہ کھانے پے جاں والدین منہ دے لکمے بھی اولاد دے منہ پاندے نے میرے بچے پکے فرمایا آج نبی پاک دا مہمان آیا تے ایڈی کرما والی بی بی ہے اونے اپنے بچیاں نو تھپکیاں دے کے لوریاں دے کے پکھیاں ہی سوا دیتا ہے تے مہمان دے سامنے کھانا رکھ دیتا ہے اوے 5,000 تے 10,000 دیاں کڑھائیاں بنوا کے یاراں نال رل کے کھان والیا کدی انج وی کریا کر محلے چ ویکھیا کر کوئی بیوہ عورت ہے کوئی یتیم بچہ ہے کوئی ضرورت مند ہے انہاں دے گھراں دا وی چکر لا لیا کر کدی خیال کریا کر کدی کسی دینی ادارے چلا گیا کر مدارس سے چلا گیا کر مولانا انہاں بچیاں دا ایک دن دا کھانے دا کنے ک خرچہ ہے ایک ٹائم دا کھانا میرے ذمہ پا چھڈو کدی یہ سردی دا موسم آ گیا ہے تسی اپنے واسطے جیکٹاں وی لے لیاں تے کپڑے وی لے لے تے جتیاں وی لے لیاں بچیاں واسطے وی بیویاں واسطے وی اللہ اکبر ویکھی تیرے بازار اندر کوئی یتیم وی ہوئے گا جدا کوئی کمان والا نہیں انہوں بھی کوئی جرسی لے کے دیویں تیرے محلے اندر کوئی بیوہ بھی ہوئے گی جدا کوئی کمان والا نہیں اس عورت نو بھی کوئی کپڑے آندہ سوٹ لے کے دیویں اللہ بڑا راضی ہوندہ ہے نہ کمان دی اندر اللہ اکبر پوچھیا کرو خیال کریا کرو سفید پوش لوگ کئی بار ظاہر لوگاں دے سامنے ہاتھ نہیں پھیلان دے پر کارچ بڑے ہی پریشان نے خیال کریا کر اپنے عزیزاں رشتہ داران دا الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ساڈے وچ کیڑا اے کمال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا سارے عہدے دارے اتے انج رکھیے سارے عہدے دارے اتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا جیڑا سب کچھ او دے
دین اتوں وار دیندا اے جیڑا سب کچھ او دے دین اتوں وار دیندا اے اونوں رب کدی نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت لئی رب اگیو روندے رہے امت لئی رب اگیو کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا آقا نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا نبی ولی رب کولوں منگ دے رہے نبی ولی رب کولوں منگ دے رہے غیر اگے کدے نہیں سوال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا اے ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام بھائیاں دا بھی شکر گزار ہاں جنہوں نے پھر ایک مرتبہ مسجد حاضہ اندر حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت تاڑی مسجد دے امام محترم اور خطیب محترم برادر اصغر مبلغ اسلام حافظ ضیاء الرحمن اکاڑوی حافظہ اللہ محترم بھائی عمیر صاحب بھائی بابر صاحب حافظ عدنان صاحب تسی جنہیں احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو اللہ ساریاں دی حاضری قبول فرما لے اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفتے بھی ہے کہ اللہ تعالیٰ مسکران دے نے اللہ رب العالمین تبسم فرمان دے جی میں اسی کہہ کے لا لا کے اچھی اچھی آوازاں نہ رسنے ہیں اللہ تعالیٰ انج نہیں مسکران دے اللہ رب العالمین انج مسکران دے نے جی میں اللہ دی شان دے لائق ہے اللہ تعالیٰ خود مسکران دے بھی نے اور مسکران والے عمل نو پسند بھی کر دے ایہی وجہ ہے کہ حدیث مبارکہ اندر آندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک مسلمان دوسرے مسلمان بھائی نو خندہ پشانی نال مسکرا کے سینے لا لے اللہ انہوں صدقے دا ثواب عطا کر دے اللہ تعالیٰ کدوں مسکران دے اللہ اپنے محبوب بندیاں نو ویخ کے مسکران دے پیاریاں نو ویخ کے مسکران دے اور یاد رکھو جیڑے خوش نصیب انسان نو ویخ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دینا اللہ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیں ایک حدیث دے الفاظ نے جنہوں ویخ کے اللہ تعالیٰ مسکرا دین اللہ ان دے تے جہنم دی آگ نو حرام کر دیں ایک حدیث دے الفاظ نے جنہوں ویخ کے اللہ تعالیٰ مسکرا دین اللہ ان دے تے جنت نو واجب فرما دیں ہن اے گلاں سنن دے بعد تسی جنہیں احباب بیٹھے جے ماما بہناں بیٹھیاں نے میرے دل اندر بھی تے تواڈے دل اندر بھی ایک خواہش پیدا ہوندی ہے بھی کاش اسی بھی ایسے خوش نصیب لوگ ہیں شامل ہو جائیے بھی سانو ویکھ کے بھی اللہ سونے مسکرا دے ساڈے بھی گناہ معاف ہو جان ساڈے تے بھی جنت واجب ہو جائے اسی بھی جہنم تو بچ جائیے اگر تسی چاہندے ہو تے اج دی میری گفتگو نو انتہائی توجہ نال سماعت فرماؤ
میں آج جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا او دا نام ہے اعمال ایسے کہ اللہ مسکرائے. دو چار عمل تانوں ایسے دسنے نے اگر تسی کرن لگ جاؤ انہاں نوں اپنا معمول بنا لو اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان. اللہ رب العالمین تانوں ویکھ کے تبسم فرمان گے. دنیا دا یہ دستور ہے بندہ انہوں ویکھ کے مسکراندا ہے انہوں ویکھ کے بندہ خوش ہوندا ہے جن نال بندے نوں محبت ہوندی جن نال بندے نوں پیار ہوندا نا انہوں ویکھ کے بندے دے چہرے تے رونقاں آ جاندیاں نے خوشی آ جاندی مسکراہٹ آ جاندی. اللہ تعالیٰ بھی انہاں نوں ویکھ کے مسکراندے نے جنہاں نال اللہ تعالیٰ محبت کر دے. پتہ لگیا بھی سب تو پہلے سانو اللہ تعالیٰ دی محبت نو حاصل کرنا پوے پھر اللہ سانو ویکھ کے مسکران. او کیویں ملے گی او دا شارٹ کٹ فارمولا اللہ نے اس آیت کریمہ وچ بیان کیتا ہے جڑی میں خطبے تلاوت کیتی. آؤ ہن ذرا توجہ فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے قل فرما دیجئے ان کنتم تحبون اللہ فرمایا سونیو اپنی امت دے لوگاں نو کہہ دیو نا جیڑے چاندے نے اللہ تعالیٰ ساڑے نال محبت کرن لگ جان اسی اپنے مالک دے محبوب بندے بن جائیے انہاں نو کہہ دیو فتبعونی تواڈی اتباع کریا کرن تواڈی پیروی کریا کرن. مجامع مسجد ابو ہریرہ اہل حدیث اندر آن والے مسلمان بھائیو فیصلہ بادیو ایک لفظ اطاعت ایک لفظ اتباع. اطاعت دا معنی سادے لفظاں دے اندر ایوے کہنا مننا اللہ دے رسول دے آکھے لگنا تے اتباع دا معنی کیے اتباع دا معنی ہے نبی پاک دی پیروی کرنا حضور دا طریقہ اختیار کرنا نبی پاک دی سنت نو اپنانا اینو اتباع بولیا جاندا ہے. نبی پاک دے نقش قدم نو اپنانا یعنی نماز انج پڑھنا جویں میرے پیغمبر نے پڑھیے حج انج کرنا عمرہ انج کرنا اپنی زندگی دے شب و روز اس انداز نال گزارنا جویں میرے پیغمبر نے گزارے نے. اللہ اکبر. اللہ فرماتے نے فتبعونی سونیو انہاں نوں کہو نا اے تہاڈی اتباع کریا کرن. اللہ سونیا کائنات دیا ربا اگر اسی نبی پاک دی اتباع دے اندر فرما برداری اندر زندگی گزاریے کی ملے گا. اللہ فرماتے نے یحببکم اللہ میرے بندے اگر تو میرے نبی دی اتباع کریں گا تے میں رب تیرے نال محبت کرن لگ جاواں گا. اللہ تینوں اپنا محبوب بنا لین گے. اگلا فائدہ فیصلہ بادیو پتہ ہے کی ہوئے گا. اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ جدوں اللہ تواڈے نال پیار کرن گے اللہ تواڈی زندگی دے سابقہ سارے گناہاں تے رحمت دا قدم پھیر دین گے. وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ تیڑے گناہاں معاف کر دین گے. اللہ اکبر. میں صدقے قربان جاواں لہذا نبی پاک دا طریقہ اختیار کرو حضور دی اتباع دے اندر زندگی گزارو میرے نبی دی سنت نو اپنایا کرو. اللہ رب العالمین دے محبوب پیغمبر نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. فرمایا لوگو جیڑے بندے نے میری سنت نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا تے جن نے میرے نال پیار کیتا کان معی فی الجنہ وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا.
لہذا نبی پاک دی تابعداری زندگی گزارو جن جن اللہ نو مناونا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں جن جن اللہ نو مناونا ہے سونے دیاں کر لو غلامیاں جنتاں چ گھر جن پاونا ہے آقا دیاں کر لو غلامیاں نبیاں دے سونے سلطان دا پلہ پھڑ حدیث تے قرآن دا پلہ پھڑ حدیث تے قرآن دا حشر چ جنے کم آنا ہے اس دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں یعنی تسی اللہ دے محبوب بندے بننا چاندے جے پھر نبی پاک دی اتباع کریا کرو اللہ اکبر غور کریا جے توجہ کریا جے میرے مسلمان بھائیو ہون سنو ذرا کون خوش نصیب لوگ نے جنہاں نو ویکھ کے اللہ تعالی تبسم فرما دے نے جنہاں نو ویکھ کے اللہ مسکران لگ جاندے نے پہلا خوش نصیب بندہ عقیدہ توحید تے ڈٹ جان والا عقیدہ توحید دے کٹ مرن والا عقیدہ توحید دی خاطر قربانیاں پیش کرنے والا بندہ جڑا استقامت اختیار کردہ عقیدہ توحید تے عقیدہ توحید پتہ کیے اللہ رب العالمین نو ذات دے اعتبار نال وی وحدہ لا شریک جاننا صفات دے اعتبار نال وی وحدہ لا شریک جاننا اور عبادت بھی کلے رب دی کرنا قولی عبادت بھی اللہ دی مالی عبادت بھی اللہ دی تے بدنی عبادت بھی اللہ دی یعنی سجدہ بھی اللہ دی بارگاہ اندر نظر نیاز بھی اللہ دے نام تے اللہ اکبر حضرات محترم منت منوتی بھی اللہ دی بارگاہ دے اندر عبادت ہر قسم دی اللہ دی کرنی ہے اللہ عبادت دے لائے کے اللہ اکبر حضرات محترم جنہیں عقیدہ توحید اپنایا یقیناً پریشانیاں آن گیاں لوگ تانے مارن گے لوگ گلہ سنان گے دشمنیاں بھی برن گیاں اللہ فرما دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون اللہ رب العالمین فرما دینے او لوگ جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے پھر ازمائشاں آئیاں ٹینشن آئیاں مصیبت آئیاں لوگاں نے تکلیفاں دیتیاں مگر اللہ فرما دینے ثم استقاموا او ڈٹ گئے اس عقیدے تے استقامت اختیار کر گئے اللہ فرما دینے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا اونا کوڑ اللہ دے پاک بعد فرشتے آندے نے بشارتاں لے کے آندے نے مبارکاں لے کے آندے نے آ کے کہندے نے اللہ تخافوا ولا تحزنوا اہل ایمان تواڈے واسطے کوئی خوف نہیں کوئی غم رنج و ملال نہیں بلکہ اللہ تانوں جنت دیاں بشارتاں دیندے پے نے حضرات محترم توجہ کرنا لہذا عقیدہ توحید تے ڈٹ جاؤ عقیدے تے کمپرومائز نہ کریا کرو عقیدے تے ڈنڈی نہ ماریا کرو عقیدے تے کٹ مرن والے بن جو عقیدہ توحید تو وڈی دولت ہی کوئی نہیں عقیدہ توحید تو وڈی عظمت ہی کوئی نہیں عقیدہ توحید تو وڈا اللہ اکبر میڈل ہی کوئی نہیں عقیدہ
عقیدہ توحید تو بڑھ کے بندے واسطے انعام ہی کوئی نہیں، عقیدہ توحید تو ود کے کامیابی دا ذریعہ ہی کوئی نہیں۔ عقیدہ توحید اپنا، عقیدہ توحید دی اللہ دے ہاں اتنی اہمیت ہے، اللہ تعالیٰ کسے دا حسن نہیں ویکھ دے، اللہ رب العالمین کسے دا اللہ اکبر جمال نہیں ویکھ دے، کسے دی دولت نہیں ویکھ دے، کسے دی شہرت نہیں ویکھ دے، کسے دی چدراہٹ نہیں ویکھ دے، کسے دی خاندانی نسبت نہیں ویکھ دے۔ اللہ بندے دا عقیدہ ویکھ دے نے، بندے دا ایمان ویکھ دے نے، اللہ اکبر جی اللہ نسبتاں نو ویکھ دے۔ نبی نوح علیہ السلام دا پتر پانی چ غرق نہیں سی ہونا جی اللہ کسے دی چدراہٹ نو ویکھ دے، نمرود دے سر چ جتیاں نہیں سی پینیاں، اللہ کسے دی جناب بادشاہی نو ویکھ دے، فرعون نو غوطے دے کے نہیں سی ماریا جانا جی اللہ رب العالمین کسے دا حسن ویکھ دے۔ تے نبی پاک دا سکا چاچا ابو لہب حضرات محترم ایڈا سونا ہے، صحابہ کہندے نے دا چہرہ انج چمکدا سی جویں اگ دا انگارا چمکدا ہے، اتنا خوبصورت سی، مگر اللہ فرماتے نے تبت یدا ابی لہب متب، گیا جہنم دے اندر۔ اللہ تعالی چیزاں نہیں ویکھ دے، اللہ کی ویکھ دے نے، اللہ بندے دا ایمان ویکھ دے نے۔ اللہ اکبر، ایمان سینے اندر ہوئے تے پھر کالے رنگ والا حبشی بلال چلدا زمین دی چھاتی اتے وے، اللہ ان دے قدمہ دی آواز جنت دیاں حوراں نو سنا دیندا ہے۔ عقیدہ توحید بندے کوڑوے، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اُتے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون اے غور پیا، ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تکے آئے، کالے رنگ وچ جمال تکے آئے، حبشہ دا ایک لال تکے آئے، کالا رنگ تے حبشے دے رہن والا، کیتا پیار بلال نے دل لا کے، کلمہ چھڑ دے بلال نو کہن کافر، پتھر مار دے تلیاں چکل لا کے، کلمہ نہیں چھڑنا اے بلال کیا، تسی ویکھ لو اپنا ٹل لا کے، رب نے رنگ بلال دا ونڈ چھڑیا، ہر سونے مکھڑے تے تل لا کے، کالے رنگ وچ جمال تکے آئے، حبشہ دا ایک لال تکے آئے، جس نے سونا بلال تکے آئے، آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون اے غور پیا، ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا۔ عقیدہ توحید تے ڈٹ جاؤ، انعامات لبن گے۔ مسند احمد دی روایت ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت والے دن میدان معاشر دی اندر انج گروہ در گروہ لوگاں نوں لیاندا جائے گا۔ حضرات محترم، جویں جویں لوگ دنیا تے جنوں جنوں اپنا معبود مندے نے، حاجت روا تے مشکل کشا مندے نے، اللہ انہاں دیاں مورتیاں انہاں دے سامنے کر دین گے۔ لوگ اپنے اپنے مجسمیاں دے پیچھے، اپنے اپنے معبوداں نے باطل دے پیچھے دوڑن گے، جہنم دا ایندھن بنن گے، تے اہل ایمان کھڑے رہن گے، قدم نہیں اگے بڑھان گے۔ آواز آئے گی تسی نہیں اگے ودے، کسے دے پیچھے نہیں ٹرے۔ اہل ایمان کہن گے اسی اپنے اللہ دے حکم دے انتظار اندر،
साडे रब दा आर्डर आएगा असी भी टुर पवांगे। आवाज आएगी अहले ईमान बड़े रब दे ताबेदार जी अच्छा दसो ना अल्लाह दी जात नू वेखिया जे, अल्लाह दी जात दा दीदार कीता जे? अहले ईमान कहणगे जी नहीं कीता। अज बड़ी उम्मीद है अल्लाह सानू अपना दीदार कराणगे। इसे वास्ते ही ते मारा खांदे रहे हैं, ताने बर्दाश्त करते रहे हैं। असी अल्लाह ताला दी जात नू अजे तक नहीं वेखिया। आवाज आएगी अगर कायनात दा रब नूर दे सारे पर्दे हटा के तुहाडे सामने आ जाए, क्या तुसी अल्लाह दी जात नू पहचान लोगे? ये कहंदे ने जी जरूर पहचान लवांगे, फौरन ही पहचान लवांगे। बड़े अजीब लोग हो, एक पासे कहंदे असी वेखिया ही नहीं ते दूजे पासे कहंदे असी फौरन पहचान लगा। किवें पहचानोगे? ते अहले ईमान कहणगे असी पहचान लवांगे क्योंकि साडे रब दी मिसल होर कोई है ही कोई नहीं। साडे रब दी मिसल ही कोई नहीं, मिसाल ही कोई नहीं। जिहड़ा होवे ही बेमिसलो बेमिसाल ओनू लभण दी लोड़, ओनू तलाश करन दी जरूरत ही नहीं रहिंदी। असी अपने मालिक नू फौरन पहचान लेंगे। आका फरमाते ने जदों अकीदा तौहीद वाले ये जुमले बोलणगे अल्लाह इन्हां नू वेख के मुस्कुरान लग जाणगे। अल्लाह तबस्सुम फरमाणगे वाह मेरे बंदे दुनिया ते भी तौहीद दी खातर गल्लां सुनदे रहे ते मारा खांदे रहे। अज भी इन्हां दा ईमान है रब दा कोई शरीक, कोई रब दा शरीक नहीं। लिहाजा कीदा तौहीद ते डट जाओ, इस्तकामत इख्तियार करो, अल्लाह तनु वेख के मुस्कुरान लग जाणगे। दूसरा खुश नसीब इंसान जिन्हों वेख के अल्लाह तबस्सुम फरमाते ने। जामे तिरमिज़ी दे अंदर रवायत है नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया बंदा सारा दिन मेहनत मजदूरी करदा रहा ते रात नू थक के घर आया, इनू आराम दी जरूरत है। इहदे कोल नरम गरम बिस्तर भी मौजूद है, इहदे कोल दी प्यारी लाडली और खूबसूरत बीवी भी मौजूद है, मगर ये तहज्जुद दी नमाज दा वक्त हो गया। ये उठिया, इन्हें अपना बिस्तर छड़िया, अल्लाह अकबर अपना आराम छड़िया, अपनी बीवी तो अलग होया, वुजू बना ले आए, मुसल्ला डाल आए, नमाज तहज्जुद पढ़न लग जांदा है। अल्लाह इनू भी वेख के मुस्कुरान लग जांदा है। अल्लाह इनू भी वेख के तबस्सुम फरमाते ने। अल्लाह फरमाते ने मेरे फरिश्तियो मेरे बंदे नू अपना आराम भी बड़ा प्यारा, इनू अपनी बीवी भी बड़ी प्यारी, पर मेरे नालों बहुते प्यारे नहीं। अब आ गया मेरा बंदा मेरे दरबार अंदर, दुनिया सुती पई है मेरा बंदा मैनू मनांदा पिया है, दुनिया आराम करती पई है मेरा बंदा मेरे सामने रोंदा पिया है, मेरा बंदा मैनू बड़ा प्यारा है। अल्लाह वेख के मुस्कुरान लग जांदे ने, तबस्सुम करन लग जांदे ने। ओए फैसलाबादियो नौजवानों मेरे भाइयों, रात 2:30 बजे तक मोबाइल ते फिल्मां वेखदे हो, गाने सुनदे हो, मोबाइल दी उपर जनाब फेसबुक वेखदे जे, अपना वक्त बर्बाद कर दे जे। ते जिदों अल्लाह नू मनाण दा वक्त आंदा है उदों सौ जांदे जे, उदों खराटे मारन लग जांदे जे। अल्लाह अकबर नबी पाक फरमांदे ने जिदों पिछली रात दा वक्त होंदा है अल्लाह ताला पहले आसमान ते आके आवाज़ां लाण लग जांदे ने, है कोई मेरे कोलों मंगण वाला, है कोई मेरे कोलों सवाल करन वाला, है कोई मेरे कोलों जिहड़ा है माफी मंगे ते मैं माफ कर देवां, औलाद मंगे मैं औलाद देवां, शिफा मंगे मैं शिफा देवा, है कोई मेरे को रिज़्क मंगन वाला मैं रिज़्क अता कर देवा, मगर तू आया ही नहीं अल्लाह दे दरबार दी अंदर। ओए रात 2-2 बजे जाके चौधरियां दे कुंडे खड़काण वाले आ, नंबरदारां दे तरले मारन वाले आ, कदी रब दा तरला मारिया कर, कदी अल्लाह दी बारगाह दे अंदर उठ के आया कर ते अल्लाह कोल सवाल करया कर। हजरात मोहतरम दुनियादारियां कोल मंगदा रहना है, ये एक दिन देणगे, 2 दिन देणगे, 3 दिन देणगे, फिर ताने मारन लग जाणगे, फिर मेहने मारन लग जाणगे, फिर धक्के मारन लग जाणगे। ते मेरा रब ते कहंदा है वकाला रब्बुकुम उदूनी यस्ताजिब लकुम, आओ मेरा बंदा मांग मेरे कोलो, तू कर मेरे कोल सवाल। अल्लाह कहंदा है मांग ले, तू आंदा ही नहीं अल्लाह दी बारगाह अंदर, अल्लाह बुलांदा है तू आंदा नहीं अल्लाह दी बारगाह। अल्लाह कहंदा मैं पहले आसमान ते तेनू अता करन
واسطے آیا مگر تو لین واسطے ہی نہیں آیا میرے دربار اندر۔ اللہ اکبر۔ اوئے میرے سونیوں ویرو، اپنے جناب کاروبار دے مسائل لے کے کدی ایم این اے کدی ایم پی اے دے در تے جانا ہے، کدی اپنے مسئلے لے کے رب دے در تے آیا کر۔ اللہ اکبر۔ نوکری نہیں ملدی تے کدی اللہ دا کنڈا کھڑکا لیا کر، نیک بیوی دی حاجت تے کدی رب کولوں وی منگیا کر۔ اللہ اکبر۔ میری بہنا اچھا رشتہ چاہیے اللہ کولوں سوال کریا کر۔ او میرے او بھائیو گل سنو نا، نیک اولاد دے خواہش مندو تے رب کولوں سوال کریا کرو، اسی رب کولوں منگ دے ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ میرا رب بڑا ہی غفور رحیم جے، گھبرایا بھی نہ کر، میں گناہگار ہاں، میں خطا کار ہاں، پتہ نہیں مینوں لبنا ہے کہ نہیں لبنا۔ اوے اللہ بڑا غفور رحیم ہے، تو آ تے صحیح رب دے دربار اندر، تو مانگ تے صحیح اللہ تعالی کولو۔ اللہ اکبر۔ حضرات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پچھلی رات نو پہلے آسمان تے آندے یار ویکھو نا، اللہ تعالی عالم الغیب نے، اللہ دے علم اندر ہے کہ لوگ کی پہ کر دے، میرا مالک تے سینے دے چھپیاں راتاں نو ہی جاندا ہے۔ اللہ نو پتہ ہے فیصل آبادیاں دن دے اجالے شراباں بھی پیتیاں، زناکاریاں بھی کیتیاں، بدماشیاں بھی کیتیاں، لوکاں دے حق بھی مارے، ظلم بھی کیتے نے، پر سال اندر ایک رات بھی انج دی نہیں ہے کہ اللہ پہلے آسمان تے آکے آوازہ نہ ماردہ ہوئے ہے کوئی میرے کڑوں منگن آڑا۔ اوے دن دے اجالے چھ پاپ کرنے والے پاپیا، چل رات دی طریقی وچا میں تیرے پاپ تو چھڑا، آ میرا بندہ میرے دربار اندر، آتے صحیح میرے کڑوں مانگتے صحیح نہ کرتے صحیح میرے کڑوں، میرے بندے سوال میرے کڑوں آئیں گا تو منگیں گا میرے کڑوں۔ اللہ تے اپنے بندے نال اتنا پیار کر دینے ہو سونے ہو، ایڈی محبت اللہ تعالیٰ اپنے بندے نال کر دینے۔ اللہ فرما دینے میرے بندے تو گناہاں دے پہاڑ بھی لے کے آئیں گا، گناہاں دے انبار بھی لے کے آئیں گا، میرے کڑوں ڈر کے میرے خوف دی وجہ کر کے آخرت دے فکر دی وجہ کر کے تیری آنکھ وچوں ایک مکھی دے سار جنہ پانی دا قطرہ بھی نکل جائے گا تے میں تیرے عیباں تے رحمت دے قلم پھیر چھڑاں گا۔ تو آتے صحیح میرے دربار اندر آیا کر، رب دے دربار اندر رب کولوں سوال کریا کر، کیا کر اللہ دی بارگاہ اندر آ کے کہ تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے، تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے، کہاں یہ پیارا در اور یہ میری جبیں، کہاں یہ پیارا در اور یہ میری جبیں، تیرے فضل و کرم کی تو حد ہی نہیں، تیرے فضل و کرم کی تو حد ہی نہیں، تیرے فضل و کرم کی تو حد ہی نہیں، جس کو کوئی نہ دنیا میں اپنا کہے اس کو اپنا بنانا تیرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے، تو ہی ستار غفار وہاب ہے، یہ سارا جہاں تیرا محتاج ہے، یہ سارا جہاں تیرا محتاج ہے، یہ سارا جہاں تیرا محتاج ہے، ایک نگاہ کرم ہی میری لاج ہے، ایک نگاہ کرم ہی میری لاج ہے، لاج میری نبھانا تیرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے، تیرے حکم کے بغیر کوئی پتا ہلتا نہیں، تو نہ کھلائے تو کوئی پھول کھلتا نہیں، تو نہ کھلائے تو کوئی پھول کھلتا نہیں، تیرے در پہ جو آئے ہیں روتے ہوئے
تیرے در پہ جو آئے ہیں روتے ہوں کو ہنسانا تیرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے، جہاں سب کچھ ملے وہ ہے تیرا ہی در، جہاں سب جھک گئے وہ ہے تیرا ہی گھر، جہاں سب جھک گئے وہ ہے تیرا ہی گھر، جو ہے پھرتے کہیں در بدر، جو ہے پھرتے کہیں در بدر، ان کو ایک در پہ لانا تیرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ آیا کر اللہ دی بارگاہ اندر، بندہ سفر تے جائے نا، سفر تے راتوں تھک کے واپس آیا، آقا فرماندے نے سون تو پہلے کم از کم 2 رکعتاں پڑھ لے، اللہ انہوں بھی ویکھ کے مسکرا پہ دے۔ اللہ کہنے میرا بندہ تھکیا آیا سی، انہوں آرام دی ضرورت تھی، پر پہلے مینوں منا رہے ہیں، پہلے میری بارگاہ سجدے کردا ہے، میرے نال کتنا پیار کردا ہے میرا بندہ، اللہ ویکھ کے مسکران لگ جاندے، اللہ تبسم فرماندے نے، تے جنوں ویکھ کے اللہ مسکرا دین، اللہ اون دے گناہ معاف کر دیندے نے، جہنم تو آزاد کر دیندے نے، تے جنت دی وراثت اون دے نام الاٹ کر دیندے نے۔ لہذا میرے مسلمان بھائیو، اللہ اکبر، اعمال ایسے کہ اللہ مسکرائے، توجہ کرے آجے، غور کرے آجے۔ تیسرا خوش نصیب بندہ جنوں ویکھ کے اللہ تعالیٰ تبسم فرماندے، تسی تھکتے نہیں گئے، توجہ ہے وے ماشاءاللہ، ہاں جی۔ تیسری گل سنیں گے، اللہ اکبر، نبی پاک علیہ السلام نے تیسرے بندے دے متعلق فرمایا، تیسرا بندہ پتہ ہے کون ہے؟ جذبہ احسار رکھن والا، احسار کرنے والا، لوگاں دے نال خیر خائی کرنے والا، اپنی ضرورت دے باوجود لوگاں دے کام آن والا بندہ، دوسرے نوں ترجیح دین والا۔ اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ فرماندے نے میرے او پیارے بندے، جنہاں نوں اپنی بھی ضرورت ہوندی ہے، اپنی بھی حاجت ہوندی ہے، او پھر بھی دوسریاں نوں ترجیح دیندے نے، دوجیاں دا خیال رکھدے نے۔ اللہ فرماندے نے بس جنہاں لوگاں نوں اللہ نے نفس دی، اللہ اکبر، حالات محترم خواہشات تو بچا لیا، نفس دی پیروی تو بچا لیا، حرص و حوث تو بچا لیا، یہی تے کامران لوگ نے، یہی تے کامیابی پان والے نے۔ اللہ اکبر، احسار کرنے والے بندے نوں ہی ویکھ کے اللہ مسکران لگ جاندے۔ لہذا احسار کریا کر، احسار حسد نہ کریا کر، بغض نہ رکھیا کر، احسار کریا کر۔ ساڈے بندے نا دکاناں تے تویز لاندے نے، اے کیوں لائے؟ آندا بھی نال دے دی بند ہو جائے تے میری چلے۔ کئی بندیاں دے کام نے، دکان تے تویز لائی کھڑائی، کیوں بھی اون دی دکان بند کرانی، لے وی چنگا بھی تو لوکاں دی دکاناں بند کرا لیں گا، تو رزاق ہے لوکاں دا رزق بند کر دیں گا تو۔ کیسی عجیب سوچ ہے، کتھے گیا ایمان، عقیدہ کتھے گیا؟ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، رزق دے فیصلے اللہ آسمان تے کر دے، ساڈے کھاتے نہیں رزق دے فیصلے، او دا کچھ نہیں جانا پر تیرا کچھ نہیں ہو رہنا۔ تو جڑے حسد وچ مریا پیا نا، تیرے اعمال سارے برباد ہو جانے۔ حسد تو بچو، بغض نہ رکھو، لوگاں نال عداوت نہ رکھو، بلکہ دعا کریا کر اللہ مینوں بھی دے، میرے بھرا نوں بھی دے۔ آقا فرماندے نے بھرا دی غیر موجودگی جڑا اون دے واسطے دعا کردا ہے نا، فرشتے کہندے نے اللہ جو او دے واسطے منگدا ہے اینوں بھی عطا کر دے۔ تیرا کی جائے گا اگر کسی نوں لب جائے گا؟ حسد تو بچو، حسد ایسی بری بیماری ہے، یاد رکھیا جی اللہ دا قانون ہے، جیدے نال حسد کیتا جائے اونوں اللہ عزت دیندا جے، تے جیڑا حسد کرے اللہ اونوں ذلیل کر دیندا جے۔ نہیں سمجھ آئی تے سورہ یوسف پڑھ کے ویکھ لو، پراواں حسد کیتا سی نا، اللہ نے جناب یوسف علیہ السلام نو عزیز مصر بناتا، تے جنہاں حسد کیتا سی وہ منگن ٹر گئے۔ اس تو بڑی ذلت کی ہوئے گی؟ حسد نہیں کرنا، بلکہ مسلمان دا شیوا تے وے
ਐਸਾਰ ਕਰਨਾ, ਦੂਜੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦੇਣਾ, ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦੇਣਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਕਦੀ ਤੇਰਾ ਮੇਰਾ ਐਸਾਰ ਵੇਖ ਕੇ ਲੋਕ ਕਲਮਾ ਪੜ ਲਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾਇਆ ਕਰਦੇ ਸਨ। ਤੇ ਅੱਜ ਸਾਡੇ ਜਨਾਬ ਬੁਗਦ ਵੇਖ ਕੇ, ਅਦਾਵਤਾਂ ਵੇਖ ਕੇ, ਸਾਡੇ ਹਸਦ ਵੇਖ ਕੇ ਲੋਕ ਇਸਲਾਮ ਤੋਂ दूर जाते पे ने। हज़रात मोहतरम, मैं एक दफा अहले हदीस रिसाले दे अंदर पढ़िया, अमेरिका दा एक जोड़ा, नवी नवी शादी हुई। तुहानू पता है ना, अंग्रेज लोगों नू सैरो तफरीह दा बड़ा शौक है। वो सैर वास्ते हनीमून दे इरादे दे नाल सैर वास्ते निकले, तुर्की दे इलाके अंदर आ गए। उन्हां जनाब सैर करदे एक देहात दे अंदर रात पै गई, गड्डी खराब हो गई। कहंदे ने हुण किधर जाइए, पिंडां थावां ते होटल ते नहीं होया करदे, ना खाण दा इंतजाम ना सौण दा इंतजाम। बड़े परेशान होए मियाँ बीवी। एक मुसलमान नौजवान नाल मुलाकात हुई। कहंदे ने भाई असी परदेसी लोग हां, दूसरे मुल्क तो आए हां ते अजनबी लोग हां, लिहाजा सानू कोई रहण दी जगह मिल जाए ते मेहरबानी होएगी, पैसे भी दे छड़ांगे। ते ओ कहण लगा भाईजान पैसियां दी जरूरत नहीं, मैं बंदा गरीब हां, सादा जिहा मेरा घर है, होटल नहीं गांव अंदर, अगर तुसी एतमाद करो ते मैं तुहानू अपना मेहमान बना लेना वा। उन्हें के जी बिल्कुल बनाओ, सानू मेहमान मजबूर जो सन, सानू बना लो मेहमान। वो घर ले गया, जिवें दा खाना मुयसर आया खिलाया, अपने कमरे च बिस्तर ला के दिता। वो मियाँ बीवी सौ गए। सुबह उठे वेखिया घर वाले घर ही कोई नहीं, किथे गए? ए उजरे तू कमरे तू बाहर निकले, इंज एक बाहर छोटा जिहा दरखत है, ओदे नीचे बिस्तर लगे आए, उत्थे वो बंदा आप सुता पिया, ओदी बीवी सुती पई, ओदे बच्चे सुते पे ने। इन्हां ने उठाया, कहन लगे भाईजान खैर होवे, इत्थे कादे लई सुते पै जे? उन्हें कहा जी कोई मसला नहीं, मैं गरीब आदमी हां, मेरे कोल कोई छोटा जिहा कमरा है, ओदे च तुसी मियां बीवी सौ गए, असी बाहर दरखत थल्ले सौ गए, तुसी रात इत्थे गुजारी है? हां जी असी इत्थे गुजारी रात। उन्हें कहा यार इंज किवें हुंदा है? किसी अजनबी बंदे वास्ते कोई इंज भी करदा ना? अपना मजहब एक, ना इलाका एक, ना बचपन दी यारी कोई, ना भाई वाली, ना कोई पार्टनरशिप, ना रिश्तेदारी, ते तुसी बाहर इंज सुते अपना घर छड़। उन्होंने कहा कोई गल नहीं, साडे नबी ने सानू तालीम दिती है, मेहमान आ जाए ते असार करना। उन्होंने कहा तुसी होंदे कौन हो? उन्हें कहा असी मुसलमान होने आ। उन्हें कहा भाई जे मुसलमान इंज दे होंदे ने ते अज तो बाद फिर असी भी मुसलमान हो। किरदार वेख के कलमा पढ़ लिया उन्हें। कदी इंज दा मुसलमान दा किरदार होंदा? मेरे मुसलमान भाइयों, एहसार करने वाले बन जो, एहसार करने वाले। अल्लाहु अकबर। सहाबाई कराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन इस कदर एहसार करया कर दे, इस कदर एहसार करया कर दे। सैयदना हज़रत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाहु तआला वक़्त दे हुक्मरान ने, वक़्त दे हुक्मरान एन सहाबा दे नाल मिल के एक जगह खाना खान लगे। सहाबाई कराम कट्ठे एक बर्तन खाना खा लिया कर दे। असी ते सके भरावां नाल नहीं ना बैठ के ते नबी पाक दे साहबा कट्ठे बह के एक बर्तन आई, यानी एक समझो परात आई, ओदे साइडां ते 5-6 साहबा बैठ गए खाना खाण वास्ते। इस परात दे अंदर शोरा ही शोरा, एक बोटी जिदे सामने आए वो हाथ मार के दूसरे दे सामने करे, मैं नहीं खानी मेरा भाई खा लवे। वो तीसरे दे सामने करे, मैं नहीं खानी मेरा भाई खा लवे। साडे ते इत्थे परात चुक के ना ते उंगल मार के ने साडे पिंडों इंज नहर जांदी भी ओ घ्यो इधर आ जावे सारा है। साडे बंदियां दा हाल। सहाबा इकराम एक दूसरे दे अगे करी जांदे ने, मैं नहीं मेरा भरा खा लवे, यार दूसरा भाई तीसरा भाई खा ले। सारे सहाबा ने रज के रोटी खा लई ते बोटी अजे पई। सानू ते इत्थे माशाअल्लाह कोई भाई कोई दोस्त बुला लवे ना, वलीमे दा कार्ड आ जाए सानू अगली गल सुनो जी, कार्ड आ जाए उन्हां दा इरादा हुंदा चलो 1-2 आ जाणगे, 14 जाने जांदे ने। ਉਹ ਇੰਨੇ ਬੰਦੇ ਜਾਣਗੇ। ਅੱਛਾ ਉੱਥੇ ਫਿਰ ਮੈਂ ਵੇਖਿਆ ਮਾਜ਼ਰਤ ਦੇ ਨਾਲ ਪੈਂਟਾਂ ਕੋਟਾਂ ਵਾਲੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਅਫਸਰਾਨ ਸੁਲਝੇ ਹੋਏ ਲੋਕ, ਜਦੋਂ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਨਾ ਵੀ ਰੋਟੀ ਖੁੱਲ ਗਈ, ਸਾਰੇ ਖੁੱਲ ਜਾਂਦੇ। ਰੋਟੀ ਨੂੰ ਇੰਜ ਪੈਣਗੇ ਜਾ ਕੇ ਵੀ ਪਤਾ ਨਹੀਂ ਅੱਜ ਹੀ ਲੱਭੀ। ਐਡੇ ਐਡੇ ਥਾਲ ਭਰ ਲੈਣਗੇ, ਥੋੜੀ ਖਾਣਗੇ ਤੇ ਬਾਕੀ ਸਾਰੀ ਜ਼ਾਇਆ ਕਰ ਦੇਣਗੇ। ਤੇ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਕਹਿਣਗੇ ਰੋਟੀ ਏਡੀ ਚੰਗੀ ਨਹੀਂ ਸੀ ਪੱਕੀ। कमाल नहीं होगी। नबी पाक इस्लाम ने खाने च कदी ऐब नहीं कढ़िया। तू खा भी लिया भाई, पंजाब भी दिता ते फिर रोटी चंगी नहीं पक्की।
ਤੈਨੂੰ ਪਤਾ ਵੀ ਹੈ ਵੇ ਵੀ ਜਿਹਦੇ ਵਲੀਮੇ ਤੇ ਆਏ ਇਹਦੇ ਬਾਪ ਦੀ ਭਾਵਾਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਕਮਾਈ ਲੱਗੀ ਹੋਵੇ ਇਸ ਰੋਟੀ ਤੇ, ਤੂੰ ਐਡੀ ਵੱਡੀ ਗੱਲ ਸੁਣਾਤੀ ਬੰਦਿਆਂ 'ਚ ਰੋਟੀ ਨਹੀਂ ਚੰਗੀ ਪੱਕੀ। ਨਹੀਂ ਪੱਕੀ ਹੋਏਗੀ, ਪਰ ਤੈਨੂੰ ਕਿਹਨੇ ਹੱਕ ਦਿੱਤਾ ਵੀ ਤੂੰ ਉਹਨੂੰ ਤਾਨਾ ਮਾਰ? ਗੱਲ ਨਾ ਸੁਣਾਇਆ ਕਰੋ ਯਾਰ, ਕੁਛ ਲਿਹਾਜ਼ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਕੁਛ ਤਰਬੀਅਤ ਵੀ ਵਿਖਾਇਆ ਕਰੋ ਐਸੇ ਮੌਕਿਆਂ ਤੇ। ਐ ਵੇਖੋ ਸਾਹਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਖਾਣਾ ਖਾਦਾ ਹੈ, ਸਾਰਿਆਂ ਸੈਰ ਹੋ ਕੇ ਖਾ ਲਿਆ ਤੇ ਬੋਟੀ ਅਜੇ ਵਿੱਚ ਪਈ ਹੋਈ ਏ। ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਵੇਖਦੇ ਨੇ, ਯਾਰ ਤੁਸੀਂ ਖਾ ਲਓ, ਤੁਸੀਂ ਖਾ ਲਓ, ਮੈਂ ਨਹੀਂ ਖਾਣੀ, ਤੁਸੀਂ ਖਾਓ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਆਲਾ ਮੌਜੂਦ ਨੇ। ਇੱਕ ਸਾਹਬੀ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਜਨਾਬ ਅਲੀ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਹੁਕਮਰਾਨ ਵੀ ਹੋ ਔਰ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਦਾਮਾਦ ਵੀ ਹੋ, ਤੁਸੀਂ ਖਾ ਲਓ, ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਬਿਹਤਰ ਹੋ। ਜੁਮਲਾ ਸੁਣਿਆ ਜੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਪਾਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਆਲਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇੱਥੇ ਤੇ ਹਰ ਬੰਦਾ ਅਲੀ ਅਲੀ ਕਰਦਾ ਫਿਰਦਾ ਨਾ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕੀ ਮਤਲਬ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਹੁਕਮਰਾਨ ਹਾਂ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਦਮਾਦ ਹਾਂ ਤੇ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਖਾ ਜਾ? ਇੱਥੇ ਤੇ ਜਿਹਨੇ ਸੱਕੀ ਭੈਣ ਦਾ ਹੱਕ ਖਾਦਾ ਹੋਇਆ ਨਾ ਉਹ ਵੀ ਕਹਿੰਦਾ ਹਮ ਅਲੀ ਵਾਲੇ। ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦਾ ਪਲਾਟ ਖਾ ਗਿਆ, ਮੁੰਡਿਆਂ ਨੂੰ ਦੇ ਗਿਆ, ਉਹ ਵੀ ਕਹਿੰਦਾ ਹਮ ਅਲੀ ਵਾਲੇ। ਸੱਕੀ ਭੈਣ ਦੇ 4 ਮਰਲਿਆਂ ਤੇ ਕਬਜ਼ਾ ਕੀਤੀ ਫਿਰਦਾ। ਨਹੀਂ ਜੇ ਤੂੰ ਮੰਗਣਾ ਹੈ, ਜੇ ਤੂੰ ਲੈਣਾ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਘਰ ਪੈਰ ਨਹੀਂ ਪਾਣਾ। ਤੇ ਪੁੱਛ ਲਓ ਤੇ ਜੰਨਤ ਦੀ ਫਰੰਟ ਸੀਟ ਦੀ ਟਿਕਟ ਹੀ ਇਹਦੇ ਕੋਲ। نبی صلی اللہ علیہ وسلم نے نبی صلی اللہ علیہ وسلم نے تے اتھے تک فرمایا ہے، عام بندے دی گل، تیاں پینا تے بڑا قریبی رشتہ ہے نا، ایک گٹھ زمین دی جنہیں نہ حق کسے دی اتھیا لئی، اللہ ان دے گالے 7 زمینہ دا توق پا چھڑے گا۔ سکیاں پینا دے حق نہ مارو، بیٹیاں دے حق نہ مارو، پچھیا تو انو جائے گا، اے پچھلے موجاں کر دے رہن گے۔ تسی باپ ہو، اپنی بیٹی دا حق ادا کرو، وسیعت لکھ کے جاؤ بیٹیاں نو بھی، بیٹا اے تاڑا حصہ ہے، تاڑی بہن دا حصہ ہے۔ اگر تو انو ڈارے کہ میرے بیٹے نہیں دین گے، بے ایمان ہون گے تو زندگی چ دے چھڑو۔ تیاں دے حق نہ مارو، اللہ تعالیٰ پوچھے گا تو اڈے کولوں، ایک پائی دا حساب ہوئے گا تو اڈے کولوں۔ اپنیاں پہناں دے پلاٹاں تے قبضے کر کے، اچھا بندے اگو گال سنا دے نے، چلو جو ساڑی پہن تو سانو معاف کر دیتا سی، اچھا اسی پورا ملک پھرنے۔ مینوں پاکستان ایک بندہ ایسا نہیں لبا جیڑا کہے کہ میں اپنا حصہ اپنی بہن نو معاف کر دیتا۔ بہناں ہی معاف کر دیاں نے، بھرا کوئی بھی نہیں معاف کردا۔ جیڑا کمان والا ہے وہ معاف ہی نہیں کردا۔ کیوں جی؟ کوئی معاف نہیں جے کردا، او ڈری چپ کر جاندی ہے بھی ابا جی فوت ہو گئے، انہیں مینوں ویڑے نہیں وڑن دینا۔ امی ہے نہیں، انہیں مینوں سلام ہی نہیں لینا، انہیں میرے سر تے ہاتھ رکھن بھی نہیں آنا عید والے دن، اتدے چپ کر جاندی۔ نہ ظلم نہ کریا کر، دیاتی نہ کریا کر۔ حضرت علی رضی اللہ تندی سیرت تمہیں صدقے جاواں، اوے نہ لیک علی مولا دا تے دل میرا ٹھارے جاندہ ہے، نہ لیک علی مولا دا تے دل میرا ٹھارے جاندہ ہے۔ ان مومن دا میں پیر آکھاں، سچ آکھاں تے آقا دا ویر آکھاں، سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں۔ اوہ جیڑا کافرانو تڑپاندہ ہے تے دل میرا ٹھارے جاندہ ہے، تے دل میرا ٹھارے جاندہ ہے۔ جا پوچھ جا کے اس تلوار کڑوں، حیدر دے کی تیوار کڑوں، مرحب کافر مر جاندہ ہے تے دل میرا ٹھارے جاندہ ہے۔ حضرت علی فرماندے نے، اگر میں نبی پاک دا دماد ہاں، اگر میں حکمران ہاں تے میں تاڑا حق کھا جاواں، اوئے آج دے حکمرانو ہوش دے ناخن لے لو۔ اللہ اکبر۔ ایتھے جڑا کونسلر بندا ہے نا علاقے دا، سب تو پہلے روڈوں دے ڈیرے والا ہی تیار ہوندا ہے۔ تے حضرت علی وقت دے حکمرانے آنے میں حکمران ہے تے تاڑا حق کھا جاں، ایک بوٹی ہے چاک کھان نو تیار نہیں، ایک گوشت دے ٹکڑے چ۔
حضرت علی پاک نے بوٹی چکی جنہیں بندے نے انہیں حصے کیتے نے تقسیم کر دیتی وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اے سارے نو کیا جاندا ہے اللہ اکبر دوجیاں نو ترجیح دینا آؤ بخاری دی حدیث سنا گالا پینڈ والی جائیے نبی پاک علیہ السلام کو ایک مہمان آ گیا کہندا اللہ دے نبی کئی دنوں تو میں فاقے اندر ہاں تے بڑی بھوک لگی ہے کھانا کھلا چھڈو تے آقا فرماندے نے صحابہ جاؤ نا میرے گھراں وچوں پتہ کرو اگر کھانا مل جائے مہمان نو کھانا کھلاؤ مدینے اندر قحط پیا سی کھان پین دی اشیاء دی قلت سی صحابی گیا نبی پاک دے گھر اے گل سمجھن والی جے میری ماں بہنوں تواڈے بڑی سنن والی گل ہے نبی پاک علیہ السلام دیاں 9 بیویاں آیات نے 9واں گھراں صحابی گیا ہے اللہ دی قدرت اللہ دی مرضی 9واں گھراں وچوں ایک کھجور بھی نہیں لبھی ایک کھجور بھی نہیں لبھی 9واں گھراں دے وچوں قربان جاواں او میری ماں بہن 4 دن آ جان تنگی دے مینوں تیرے گھروں لبا ہی کیے میں تیرے گھر آ کے کھٹیا ہی کیے میرے ماپیاں تیرے چ ویکھیا ہی کیے شکوے شروع ہو گئے گلے شروع ہو گئے تانے مینے شروع ہو گئے نہ میری بہناں خاوند تے دن ماڑے آ جان نہ تانے نہیں ماری دے مینے نہیں ماری دے چنگے ویلیاں دے تے سارے ہی سجن ہوندے نے اللہ اکبر خاندانی تے نسلی لوگ تے ہوندے نے جدوں اوکھا وقت ہوئے تے نال کھڑے ہون میری بہناں تیرے خاوند تے مشکل وقت آئے تے تیرا حق بن دے انہوں دلاسے دینا کوئی گل نہیں میرے سر دے تاج او دن نہیں رہتی اے بھی گزر جانے نہیں اللہ چنگے لے آئے گا تلک الایام نداولھا بین الناس اپنے خاوند دا حوصلہ ودانا ہے انہوں مزید پریشان نہیں کرنا مزید نہیں تانے مینے مارنے اللہ اکبر اوے بار چودھریاں دے تانے سن سن کے پہلے یکے آئے مگر انہاں دے تانیاں نال گردہ نہیں انہاں دے تانیاں نال اللہ اکبر حوصلے نہیں اندیار دے مگر جدوں اپنے ہی تانے مارن لگ جاون جدوں بیوی مینے مارن لگ جائے بندہ اندروں ٹوٹ کے رہ جاندا ہے اینوں تے میرا ساتھ دینا چاہیے پاویں سارا زمانہ میرے خلاف ہوئے لہذا میری بہنہ خیال کریا کر اللہ اکبر حضرات محترم حضور دیاں 9 بیویاں تے کسے دے کارج کوئی شے نہیں کھان دی یار انہاں دیاں ضرورتاں نہیں سن عورتاں نہیں سن انہاں دے 4 مان نہیں سن امی عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے نبی پاک دے گھر بعد دفعہ 2 مہینے تک چولہا ہی نہیں سی جلیا کردا او پھر بھی رب دے شکر گزار لوگ سن شکر گزار اسی 3 ٹائم کھا کے بھی نہ شکرے طرح طرح دیاں اللہ دیاں نعمتاں استعمال کرنے ہیں پھر بس مرے پیاں جی مکے پیاں جی کوئی نہیں حال جی کوئی کاروبار نہیں یاد رکھو لائن شکرتم لازیدنکم ولائن کفرتم ان عذابی لشدید جڑے نہ شکرے ہون اللہ انہاں نوں ہور تنگ کر دیندا ہے تے جڑے شکر گزار ہون اللہ انہاں نوں ہور دیندا ہے یہ اللہ دا قانون ہے نہ شکرے نہ بنو شکر گزار بنو تھوڑا لبے رب دا شکر کریا کر مہمان دیکھو صحابی واپس آ گیا اللہ دے نبی کوئی کھانا نہیں تے آقا فرماندے نے کون ہے میرا یار جڑا اس مہمان نو کھانا کھلاوے حضرات محترم حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی کھڑے ہوئے بخاری شریف اندر لکھی آئے کہندے نے سونیو میں لے کے جانا وا میں مہمان نو کھانا کھلانا وا آقا فرماندے لے جا ابو طلحہ مہمان دی خدمت کر مہمان نو لے کے گھر چلے گئے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ کراں ساریاں دی حالات انج دے سن انہاں دے گھر وی کھانا نہیں بچے وی بھوکے نے بیوی وی بھوکی ہے حضرت ابو طلحہ نو آپ وی بھوک لگی ہوئی ہے احسار نو کیا جاندا ہے احسار اللہ بچیاں مال تا لوگ دے ہی دیندے نے ہاں جی جدوں ہوٹل تے بیٹھے تے 20,000 دی کڑائی لوا لئی تے ادھی بچ گئی تے پھر چلو انہاں فقیراں نو دے دیو یار آپاں کتھے لے جانی اے نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ صحت مند ہوے نا اودوں اونوں صدقہ کرنا چاہیے صحت مند ہوئے نا ادو انہوں آپ بھی ضرورت ہے کھانا پینا والا سارا تے جدوں بندہ بیمار ہو گیا چار پائی تے پی گیا موت نظر آن لگ پی پھر کہندا ہے اینا فلاں نوں دے دیو اینا فلاں دے دیو اینا فلاں اللہ دے نبی کہندے نے ہن کی فائدہ ہن تے آپ ہی فلاں دا ہویا پیا فائدہ ادو ہے جدوں آپ بھی ضرورت مند ہے پھر لوگ تے خرچ کردا ہے
اللہ اکبر حضرات محترم کار لے کے چلے گئے نے تے بیوی نو سائڈ تے بلا کہندے نے کرما والیے کھانا لیا مہمان نو بھوک لگی ہے اونے کیا پتا تانوں ہی میرے سر دے تاج کار دے اندر کھانا تھوڑا جیا میں سوچیا سی میں تے میرا خاوند بھوکے سو جاواں گے تے بچیاں نو دو دو دیوالے آ جان گے تسی جاندے ہو نا ماں باپ دا پیار ہوندا ہی انج دے اولاد دے نال آپ بھوکے سو جاندے نے تے منہ دے نیوالے بچیاں دے منہ وچ پا دیندے نے اے اسیاں جو ماں باپ نو تکے مارن لگ پینے ہاں اے اسیاں جو انہاں نو گالیاں دین لگ پینے ہاں ابا تو میرے واسطے کیتا ہی کیے تو میرے واسطے بنایا ہی کیے امی تسی میرے واسطے چھٹیا ہی کیے تن نہ ماریا کر والدین نو والدین لوگاں دیاں تلواراں نال وی نہیں مردے اولاد دے تانیاں نال وی مر جاندے چٹھی داڑی والے بابے نو تانے نہ ماریا کر تو میرے واسطے کی کیتا ہے چل یار گڈی نہیں لے سکیا کوٹھی نہیں لے سکیا اس باپ نے تھوڑیاں محنتاں کیتیاں تیرے واسطے آپ مزدوریاں کردا سی تینوں سکول پڑھاندا سی لوگ کہندے سن چل اینوں وی نال ہی لا اینوں وی نال ہی لے جا ایدے کول وی دیہاڑیاں کرواندا نہیں تاں ہی تے میں تکے پیا کھانا واں بھی اینوں نہ کھانے پے جا والدین منہ دے لقمے بھی اولاد دے منہ پاندے نے میرے بچے پکے فرمایا آج نبی پاک دا مہمان آیا تے ایڈی کرما والی بی بی ہے اونے اپنے بچیاں نو تھپکیاں دے کے لوریاں دے کے پکھیاں ہی سوا دیتا ہے تے مہمان دے سامنے کھانا رکھ دیتا ہے اوے 5,000 تے 10,000 دیاں کڑھائیاں بنوا کے یاراں نال رل کے کھان والیا کدی انج وی کریا کر محلے چ ویکھیا کر کوئی بیوہ عورت ہے کوئی یتیم بچہ ہے کوئی ضرورت مند ہے انہاں دے گھراں دا وی چکر لا لیا کر کدی خیال کریا کر کدی کسی دینی ادارے چلا گیا کر مدارس سے چلا گیا کر مولانا انہاں بچیاں دا ایک دن دا کھانے دا کنے ک خرچہ ہے ایک ٹائم دا کھانا میرے ذمہ پا چھڈو کدی اے سردی دا موسم آ گیا ہے تسی اپنے واسطے جیکٹاں وی لے لیاں تے کپڑے وی لے لے تے جُتیاں وی لے لیاں بچیاں واسطے وی بیویاں واسطے وی اللہ اکبر ویکھی تیرے بازار اندر کوئی یتیم وی ہوئے گا جدا کوئی کمان والا نہیں انہوں بھی کوئی جرسی لے کے دیویں تیرے محلے اندر کوئی بیوہ بھی ہوئے گی جدا کوئی کمان والا نہیں اس عورت نو بھی کوئی کپڑیاں دا سوٹ لے کے دیویں اللہ بڑا راضی ہوندا ہے نا کماں دی اندر اللہ اکبر پوچھیا کرو خیال کریا کرو سفید پوش لوگ کئی بار ظاہر لوکاں دے سامنے ہاتھ نہیں پھیلاندے پر گھر وچ بڑے ہی پریشان نے خیال کریا کر اپنے عزیزاں رشتہ داراں دا اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے مہمان دے سامنے کھانا رکھیا ہے تے انہاں دا طریقہ ہے کہ میزبان نے نال بیٹھ کے کھانا اور طریقہ بھی اچھا ہے وے کہ میزبان مہمان دے نال بیٹھی اور کھانا کھائے اللہ اکبر حضرات محترم انبیاء دا طریقہ ہے اس صحابہ کرام دا طریقہ ہے حضرات محترم جدوں نال بیٹھ گئے تے بیوی کہن لگی میرے سر دے تاج جے تسی وی نال کھاؤ گے تے کھانا تھوڑا ہے مہمان پھر بھوکا رہ جانا ہے آندا گل سن میرے دین چ سوچ آئیے کی گل آئیے کہندے نے تو دیوے نو پھوک مار کے بجھا دے اندھیرا ہو جائے گا میں اونجی منہ ہلائی جاواں گا مہمان رج کے کھانا کھا لے گا دیوے نو پھوک وج گئی دیوا بج گیا اندھیرا تے مہمان کھانا کھائی جاندا ہے حضرت ابو طلحہ اونجی منہ ہلائی جاندے نے صبح نبی پاک نال ملاقات ہوئی آقا ویکھ کے مسکرا رہے نے اللہ دے نبی ہمیشہ مسکراندے رہو کی گل ہے فرمایا ابو طلحہ تو تے تیری بیوی نے رات جڑا جذبہ سار وکھایا ہے آپ بھوکے رہ کے مہمان نو کھانا کھلایا ہے فرمایا میں کلا نہیں تانوں ویکھ کے اللہ بھی مسکرائی جاندا اللہ تعالیٰ بھی تبسم فرما رہے سن تے اللہ نے آیت کریمہ نازل کی تھی اس موقع تے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اللہ دے پیارے جڑے اپنی ضرورت دے باوجود بھی دوجیاں دے کام آندے نے دوجیاں نو ترجیح دیندے نے اللہ انہاں نو ویکھ کے مسکراندے جے آخری بات تے میرا سلام ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اللہ واسطے اپنے ہتھاں نو کھول دیندا ہے یعنی فراخ دل ہو جاندا ہے صدقہ کرن لگ جاندا ہے اللہ اینوں وی ویکھ کے مسکراندے نے اینوں وی ویکھ کے تبسم فرماندے نے حضرات محترم غور کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ کہندے نے فرشتیاں نو میرے بندے نو مال بڑا پیارا ہے اونے بڑی محنت نال کمایا ہے
پر میرے تو بہتا پیارا نہیں. جدو میرا نام آندا ہے تے پھر ونڈی جاندا ہے, پھر لوگاں نوں دئی جاندا ہے, صدقہ کری جاندا ہے, اے دئی جاندا مینوں ہور دئی جاندا. اللہ انہوں ویکھ کے مسکرائی جاندا. تنگ دل نہ بنو, سخی دل بنو. جننے فراخ دل ہوو گے اللہ تانوں ہور زیادہ دے. اپنے بیوی بچیاں تے, بہن پائیاں تے, رشتہ داراں تے, غریباں مسکیناں محتاجاں ضرورت منداں تے خرچ کریا کر جنہ ہو سکے. حضور فرماندے نے صبح صبح 2 فرشتے اتردے نے اللہ دی زمین تے. صبح جڑا بندہ اللہ دے رستے صدقہ کردا ہے, فرشتہ کہندا اللہ نے تیرے رستے صدقہ کیتا اینوں ہور دے. تے جڑا نہیں کردا اللہ کہندا ہے اینے کوئی نہیں, او فرشتہ کہندا اللہ جی اینے کوئی نہیں کیتا, اینوں ہور تنگ کر دے. سخی دل بنو, صدقہ کریا کرو اللہ دے رستے اندر. تھوڑا کرو, ضروری نہیں لکھاں چ کرو, کروڑاں چ کرو, 100 کر لو, 10 روپے کر لو, جو اللہ نے توفیق دیتی. ایک روٹین بنا اللہ دے رستے دیا کر, ویکھی خیراں کیویں لبدیاں, ویکھی برکتاں کیویں لبدیاں. ساڈے بندے تنگ دل نے. ایتھے مسجد دے اندر قاری صاحب اعلان کر دے یار مسجد دا کام لو جی, جدوں آ جو انہاں نوں ہور کام ہی کوئی. او بھائی اللہ دے گھر تے خرچ کرنا, مدارس تے خرچ کرنا, یتیماں مسکیناں محتاجاں تے خرچ کرنا, اے تا تیرے واسطے. اپنے مال دی زکات, صدقہ, عشر ضرور دیا کرو. تسی دودھ پین لگے ہو, دودھ اللہ نے تانوں دودھ عطا کیتا ہے, تے اس دودھ دے اندر میل سٹ دتی جائے, مٹی سٹ دتی جائے, اونوں وی نالے پی جاندے ہو. تاڈے مال دی میل جڑی ہے نا او دی زکات ہے. تے جدوں تسی آپ کھاؤ گے انج ہی جویں دودھ وچ مٹی پا کے کھائی جاندے ہو, دودھ اندر پیشاب دے قطرے ملا کے کھائی پی جاندے ہو. تے جدوں تسی ایہی چیزاں اللہ رب العالمین دے رستے اندر دے دیو گے, مال دی زکات, صدقہ, عشر, اللہ تہاڈا رزق پاک کر دین گے. صحابہ اکرام تے اللہ تعالی ایویں راضی نہیں ہوئے, ایویں نہیں اللہ نے رضامندی دے سرٹیفکیٹ دیتے. انہاں مال بھی رب دے رستے چ دیتے تے انہاں نے اپنیاں جاناں بھی رب دے رستے چ دتیاں. اللہ اکبر. چلو انہاں لفظاں تے گل مکانا. انہاں دتیاں نے جاناں نال مال دتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. آقا دے اشاریاں تو قربان ہو گئے, نبی دے اشاریاں تو قربان ہو گئے, جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے, جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے. گھر بار دین اتوں وار دتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. حبشی نو ویکھ لو ذرا نجے ڈولیا, حبشی نو ویکھ لو ذرا نجے ڈولیا, بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا, بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا. کیویں سانو حوصلے بلال دتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. آخری شعر مگر تانوں یاد رہے گا ایسا پیارا شعر, سینے ٹھنڈے ہو جان گے سن کے. اوے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے, سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے, سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا اے, سپ مارے ڈنگ پر. اگلا جملہ سینے ٹھار چھڑے گا, ایڈا پیارا ہے. سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا اے, اج وی او آقا جی دے نال ستے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. آؤ اعمال ایسے کہ اللہ مسکرائے. اے عمل امین, میرا سونا رب تانوں ویکھ کے مسکرائے گا, گناہ بھی معاف, جہنم تو بھی آزادی, اور اللہ دی رحمت دے نال, اللہ دی توفیق نال جنت دی وراثت بھی لب جائے.